الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فيه رجال يحبون أن يتطهروا والله يحب المطهرين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله له الحمد في الأولى والآخرة والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ذی قدر ذی وقار معزز و محترم و مکرم سامعین الہ العالمین دے بارگاہ دی اندر سب تو پہلے میں بے انتہا شکر گزار ہاں کہ اللہ کریم نے ساری مصروفیات دے باوجود انتہائی اہم گھڑیاں تے وقت دے اندر اپنے گھر وچ دین دی گل سنن سناون واسطے اساں ساریاں نوں جمع فرمایا ہے الحمدللہ دعا ہے بارگاہ عز و جل دے اندر کہ اللہ کریم ان چند مختصر گھڑیاں دے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے بیان تو بعد سنن سناون تو بعد اللہ کریم میں سمیت ساریاں نوں صحیح معنی وچ عمل کرن دی توفیق عطا فرمائے دنیا کے اندر ہر انسان اور ہر بندہ اپنے اللہ نال محبت دا دعوے دار ہے ہر بندہ یہ دعویٰ کرتا ہے کہ وہ اپنے اللہ نال محبت کرتا ہے واقعتاً انسان نو اپنے اللہ نال محبت ہونی بھی چاہیے کیونکہ اللہ کریم نے انسان اتے بے انتہا بے شمار احسانات کیتے معاشرے کا قانون بھی یہ ہے کہ انسان جس بندے دے احسانات تھلے آ ونجے اس دے سامنے ساڑیاں نظراں جھکیاں ہو ویندیاں
منہ کھاوے تے اکھ شرماوے۔ تے اللہ نے انسان اتے جڑے احسان کیتے خود اللہ کریم نے چیلنج کیتا ہے ان تعدوا نعمت اللہ لا تحصوها۔ اللہ نے جڑے احسان انسان اتے کیتے اگر انسان انہاں نو گننا چاہے شمار کرنا چاہے گنتی کرنا چاہے تو نہیں کر سکتا۔ تا انسان نو اپنے اللہ نال محبت ہونی چاہیے۔ انسان تا اپنے اللہ نال محبت دا دعویٰ کرتا ہے۔ آؤ قرآن کو پوچھئے کہ او کہڑا خوش نصیب بندہ ہے کہ جڑا اللہ دا محبوب ہے۔ او کہڑا خوش قسمت بندہ ہے کہ جس نال اللہ محبت کریں دے جس نو اللہ پسند کریں دے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا تقم فیہ ابدا لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ رجال یحبون ان یتطہروا واللہ یحب المطہرین۔ 11واں سپارہ سورۃ دنا سورۃ التوبہ آیت نمبر 108۔ اللہ دے پیارے پیغمبر امام الانبیاء رحمت کائنات سرکار دو عالم حبیب کبریا سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبوک دے مقام دی طرف جا رہے ہیں جہاد دی نیت نال جنگ دے ارادے نال 30,000 دا لشکر میرے محبوب پیغمبر دے نالے اللہ دے پیارے پیغمبر پوری تیاری نال دشمنوں نال مقابلے واسطے جا رہے ہیں۔ مدینہ طیبہ دے اندر رہن والے منافقاں نے ایک مکان تے بلڈنگ تعمیر کیتی۔ انہاں دی اے ارادہ ہے کہ مسلماناں دے خلاف اس بلڈنگ تے مکان دے اندر منصوبے بن سائیں انہاں دے خلاف سازشاں کر سائیں۔ اس نیت ارادے نال مدینہ دے اندر انہاں نے ایک بلڈنگ تے مکان تعمیر کیتا۔ او مدینہ دے منافقین میرے محبوب پیغمبر امام الانبیاء رحمت کائنات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آگئے آکے عرض کرنے لگے یا رسول اللہ اسا نیک ارادے تے نیک نیتی نال مسجد تعمیر کیتی ہے۔ ساڈا ارادہ یہ ہے کہ جڑے بزرگ بندے تے بیمار بندے مسجد قباء دے اندر جا کے جماعت نال نماز ادا نہیں کر سکتے تاکہ وہ آسانی نال ساڈے نال جماعت نال نماز پڑھ سکیں ساڈی مسجد دے اندر آونگے۔ اسا اس نیک ارادے نال مسجد تعمیر کیتی ہے تسا مہربانی فرماؤ اللہ دے پیغمبر مسجد دا افتتاح کر دیو پہلی نماز تسا آ کے پڑھاؤ تاکہ اس مسجد دے اندر جماعت دا آواز ہو بنجے۔ مہربانی فرما مسجد دا افتتاح کرو۔ جڑے ویلے انہاں نے گل کیتی تا اللہ دے پیغمبر انہاں نال وعدہ کر لیا ٹھیک ہے تہاڈا ارادہ نیک ہے تسا نیک نیتی نال مسجد تعمیر کیتی ہے لیکن ہن تے میں سفر تے جا رہی ہاں تبوک دے مقام تے دشمناں نال مقابلے واسطے جہاد دے جنگ واسطے جا رہی ہاں۔ جڑے ویلے میں واپس آوے ساں میں تہاڈی مسجد دے اندر آ کے نماز پڑھا دے ساں مسجد دا افتتاح کر دے ساں۔ اللہ دے پیغمبر انہاں دے نال وعدہ کر کے تبوک دے مقام والے پاسے چلے گئے۔ 30,000 دا لشکر میرے پیغمبر دے نال دشمناں نال مقابلہ ہوئے اللہ کریم نے فتح نصیب فرمائیے۔ جڑے ویلے جہاد کر کے جنگ کر کے فارغ ہو کے میرے محبوب پیغمبر واپس آون لگے تا اللہ کریم نے سورۃ التوبہ دی آیت نازل کر دیتی فرمایا میرے سونے پیغمبر خیال کرنا والذین
بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون۔ خیال کری میرا سونا پیغمبر انہاں کوئی مسجد تعمیر نہیں کی تھی، انہاں دا ارادہ کوئی نہیں، انہاں جڑی یہ مسجد بنائی ہے انہاں دا ارادہ ہے کہ زرارا مسلماناں نو تکلیفاں پہنچاویں۔ سمجھ آ رہی ہے؟ مسجد اس ارادے نال بنائی ہے کہ مسلماناں نو تکلیفاں دیویں تے مصیبتاں دیویں۔ اللہ دے سچے جو پیغمبر ہیں اللہ نے پہلے ہی وہی بھیج کے آگاہ کر دیتا، میرا سونا پیغمبر انہاں دی گلاں دے اندر نہیں آونا، میں کائنات دا مالک کائنات دا بادشاہ پہلے ہی تانوں آگاہ کر رہا۔ خیال کرائے میرے حبیب اے جڑی انہاں مسجد تعمیر کیتی ہے انہاں دا ارادہ نیک کوئی نہیں بلکہ انہاں دا ارادہ ہے کہ مسلماناں نو تکلیف پہنچاویں، وَكُفْرًا تاکہ کفر نو پھیلاویں، وَتَفْرِيقًا بَيْنَ الْمُؤْمِنِينَ تاکہ مسلماناں تے مومناں دے درمیان پھوٹ پا دیویں۔ جڑی مسجد قباء دے اندر جماعت ہوندی ہے مسجد قباء دی جماعت دے اندر نقصان ہوئے، نمازیاں دی تعداد گھٹ ونجے، پہلے تا سارے بندے مسجد قباء دے اندر جا کے نماز ادا کرتے ہیں، کچھ بندے ساڈے کول آوے سے تا انہاں دی نمازیاں دی تعداد گھٹ ہوئے سی، اس ارادے نال انہاں مسجد تعمیر کیتی ہے۔ تے چوتھا ارادہ وَإِرْصَادًا لِمَنْ حَارَبَ اللَّهَ وَرَسُولَهُ مِن قَبْلِ ابو عامر عیسائی جڑا اللہ دے پیغمبر نال جنگ دا ارادہ کردا ہے، جنگ دا لڑائی دا ارادہ رکھتا ہے اللہ دے رسول نال، اس دے آکھن تے انہاں اے مکان تے بلڈنگ تے مورچہ تعمیر کیتا ہے، اس انہاں نو آکھیا ہے تساں مکان تے مورچہ تعمیر کرو، میں آسا تہاڈے کول اس مورچے دے اندر بیٹھ کے مسلماناں دے خلاف منصوبے تے سازشاں کرسائیں۔ انہاں دے اس دے آکھن تے انہاں منافقاں نے مورچہ تعمیر کیتا ہے، میرا سونا پیغمبر اس مسجد دے اندر تساں قدم بھی نہیں رکھنا۔ یا اللہ کریم سانو تو نہ ہور گل آکھی آئی، کون آکھ رہے؟ اللہ دے پیغمبر امام الانبیاء آکھن لگے سانو تا ہور گل آکھی آئی نے، قسمہ اٹھا کے آکھیاں نے ان اردنا الا الحسنى ساڈا نیک ارادہ ہے تے چنگا خیال ہے، اساں تے نیک ارادے نال مسجد تعمیر کیتی ہے۔ اللہ کریم فرمایا واللہ یشہد انہم لکاذبون، میں اللہ آپ گواہی دینا کہ وہ جھوٹ بول رہے ہیں۔ پہلی گل تے سمجھ آ گئی کہ جھوٹ بولنا، جھوٹی گل تے قسم کھانا منافقہ دی نشانی، کیڑی نشانی؟ منافقہ دی نشانی۔ خیال کرائے دوستو اج اگر اسی بھی اپنے کاروبار دے اندر اسی اپنی تجارت دے اندر جھوٹ بول کے دھوکہ دسائیں کسی بندے نو، جھوٹی گل تے قسماں کھسائیں تے جھوٹے لیبل لسائیں تے کدائیں ساڈا شمار بھی انہاں منافقاں نال نہ ہو ونجے۔ انہاں منافقاں نے جھوٹی گل تے قسم اٹھائی۔ تے دوسرا مسئلہ دوستو سمجھ آ گیا کہ اللہ دے پیغمبر امام الانبیاء ہونا برحق، امام المعصومین ہونا برحق، میرے پیغمبر دا شان برحق، میرے پیغمبر دا مقام تے مرتبہ برحق،
میرے پیغمبر دی فضیلت برحق، مقام محمود دا دولہ ہونا برحق، شافی محشر ہونا برحق، ساقی کوثر ہونا برحق، لیکن عالم الغیب ہونا صرف اللہ کریم دا حق۔ عالم الغیب صرف کون ہے؟ جڑے منے دے بہت اچھی بول کے دسو عالم الغیب صرف کون ہے؟ اللہ دے پیغمبر عالم الغیب ہوئے نا، ذرے ذرے دی خبر رکھے نا، دلوں دے حالاں نو جانے نا، تک دے منافقہ نال بھی کدی وعدہ نہ کرے نا۔ معلوم ہو گیا کہ عالم الغیب صرف کون ہے؟ 22واں سپارہ سورہ فاطر دے اندر اللہ کریم فرمایا ہے ان اللہ عالم غیب السماوات والارض انہ علیم بذات الصدور۔ زمین و آسمان دے غیب دا علم رکھن والا ایک اللہ ہے، تے دلاں دے حالاں نو جانن والا بھی ایک اللہ۔ اس واسطے غائبانہ پکار کرنی ہے، غائبانہ حاجت منگنی ہے تو صرف کس کو لوں؟ فرمایا میرے سونے پیغمبر انہاں دی گلاں وچ نہیں آونا، واللہ یشہد انہم لکاذبون۔ اے جڑیاں گلاں تواڈے سامنے پہ کر دین، جھوٹیاں قسماں اٹھا کے اپنی گل دے اندر جھوٹے، میرا سونا پیغمبر جڑا تساں وعدہ کیتا ہے انہاں دے نال کہ میں آ کے نماز پڑھے ساں، میں اللہ تو خبردار کر رہا لا تقم فیہ ابدا، انہاں دی اس مسجد دے مکان تے بلڈنگ دے اندر قدم بھی نہیں رکھنا۔ اللہ دا پیغمبر ہے، سارے نبیوں دا سردار ہے، لیکن او بھی اپنے اللہ دے حکم دا پابند ہے۔ اسا اس نبی دے امتیاں، سانو کہ کس دے حکمہ دا پابند ہونا چاہیے؟ اللہ دے حکمہ نو مننا ساڈی ذمہ داری ہے، ساڈے تے فرض ہے۔ فرمایا میرا سونا پیغمبر انہاں دی مسجد دے اندر قدم نہیں رکھنا، اس واسطے کہ انہاں جڑی وہ مسجد تعمیر کیتی ہے انہاں دا ارادہ ٹھیک نہیں، لہذا تساں اس مسجد دے اندر وجنا ہے۔ لمسجد اسس علی التقوی من اول یوم احق ان تقوم فیہ، تساں اس مسجد کے اندر داخل ہونا ہے، تساں اس مسجد کے اندر کھلونا ہے جس مسجد کی بنیاد پہلے دیاڑے تو تقوی تے رکھی گئی ہے، جڑی مسجد نیک نیت نال بنائی گئی ہے، جڑی مسجد کی بنیاد نیک ارادے نال رکھی گئی ہے، تقوی تے جس مسجد کی بنیاد رکھی گئی ہے، تساں اس مسجد دے اندر کھلونا ہے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ گھروں وضو کر کے آ کے مسجد قباء دے اندر 2 رکعت نماز پڑھ دے، اللہ کریم اس بندے نو عمرے دا ثواب عطا کریں دے۔ ایک فضیلت اللہ نے بیان کی تھی مسجد دی کہ مسجد دی بنیاد تقوی تے رکھی گئی۔ دوسری فضیلت اللہ دے پیغمبر نے بیان کی تھی کہ جڑا بندہ گھروں وضو کر کے آ کے 2 رکعت پڑھے اللہ کریم عمرے دا ثواب عطا کریں دے۔ ایتا مسجد دی فضیلت ہو گئی، آؤ مسجد والیاں دی فضیلت سناوا۔ اللہ کریم فرمایا فیہ رجال یحبون ان یتطہروا، اس مسجد نمازیاں تے مقتدیاں وچوں کچھ لوگ ایسے جڑے طہارت تے پاکیزگی نو پسند کریں دے۔ اللہ کریم نے انہاں نمازیاں تے مقتدیاں دی تعریف قرآن بنا کے نازل کی تھی۔ اس مسجد نمازی طہارت تے پاکیزگی نو پسند کریں دے، جڑے ویلے آیت نازل ہوئی اللہ کریم نے انہاں نمازیاں نو بلا کے پوچھیا ہے، مسجد قباء دے مقتدیاں نو بلا کے پوچھیا ہے او کیڑی عادت ہے، او کیڑی گل ہے کہ جس دی وجہ تو اللہ کریم نے تہاڈی تعریف دے اندر قرآن نازل کیتا؟ مسئلہ سمجھ آ گیا۔ اللہ دے پیغمبر عالم الغیب ہوندے تا پوچھن دی لوڑ کوئی نہیں۔ عالم الغیب صرف کون ہے؟ ذرے ذرے دی خبر رکھن والا صرف کون ہے؟ دلاں دے حالاں نو
صرف کون ہے؟ اللہ کریم دے پیارے پیغمبر نے پوچھیا دسو تسیو کیڑی گل ہے؟ آکھن لگی یا رسول اللہ اساں جڑے ویلے قضائے حاجت کرائیں تے قضائے حاجت تو بعد اساں پتھر بھی وٹے بھی استعمال کریں دے تے وقت پانی بھی استعمال کریں دے. گل سمجھ آئی؟ قضائے حاجت تو بعد پتھر بھی استعمال کریں دے وقت پانی بھی استعمال کریں دے. افضل طریقہ صحیح خوب پاک صاف رہن دے. اس طہارت پاکیزگی نو خوب پاک صاف رہن نو بندے پسند کریں دے. اللہ کریم فرمایا واللہ یحب المطہرین. جڑے خوب پاک صاف رہن دے جڑے طہارت پاکیزگی نال پیار کریں دے خوب پاک صاف رہن نو پسند کریں دے اللہ کریم انہاں نو پسند کر دے. طہارت والے پاکیزگی والے او اللہ دے محبوب ہیں. اللہ دے محبوب کون ہے؟ طہارت والے خوب پاک صاف رہن والے. طہارت دیاں 4 قسمیں توجہ ہے. طہارت دیاں کتنی قسمیں؟ طہارت دیاں 4 قسمیں. پہلی قسم طہارت دی طہارت قلبی. طہارت کا معنی تو سمجھ آ گیا نا؟ پاک صاف رہنا خوب پاک صاف رہنا صفائی کو پسند کرنا. پہلی قسم طہارت دی طہارت قلبی دل دا پاک ہونا. کہیں دا پاک ہونا؟ دل دا پاک ہونا. اے میرے سامنے آخری سپارہ ہے سورۃ الاعلیٰ. اللہ کریم فرمایا قد افلح من تزکا وذکر اسم ربہ فصلی. مینو اللہ ہومن دی قسم ہے او بندہ دعا جہانا دے اندر کامیاب ہو گیا جس اپنے دل نو پاک کیتا. اے آخری سپارہ ہے سورۃ الاعلیٰ آیت نمبر 14-15 ترجمہ گھر بن کے ویکھو تسی. اللہ کریم قسم اٹھا کے آکھے قد افلح پکی گل ہے تحقیق ہے کہ او بندہ دعا جہانا دے اندر کامیاب ہو گیا جس اپنے دل نو پاک کیتا. باقی بھی پاکیزگیاں ہی کپڑے بھی پاک ہوئے لباس انسان دا اٹھن باون دی جگہ بھی پاک صاف ہوئے انسان دا جسم بھی پاک صاف ہوئے. باقی بھی پاکیزگیاں ہیں لیکن اگر انسان دا دل پاک نہیں تو بندہ کامیاب نہیں ہو سکتا. کامیاب تاں ہو سی جے انسان دا دل پاک ہو سی. ہونا والا سناواں اے چوتھا سپارہ ہے سورہ آل عمران آیت نمبر 164. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. مینو اللہ ہون دی قسم ہے کہ میں انسان ہوتے ایک بہت بڑا احسان کیتا ہے. شروع تو میں عرض کیتا ہے کہ اللہ کریم دے انسان ہوتے بے تحاشا تے بے شمار احسانات ہیں لیکن اللہ نے کسی انسان نو جتایا نہیں کسی احسان نو گنوایا نہیں کہ میں اے احسان انسان نے کیتا ہے. لیکن اے ایک احسان ایسا اللہ دا کہ جس نو اللہ باقاعدہ گنوا کے آخرے مینو اللہ ہون دی قسم ہے کہ میں انسان تے بہت بڑا احسان کیتا ہے. کیڑا احسان؟ اللہ کریم فرمایا اذ بعث فیہم رسولا من انفسہم کہ میں انساناں کو مومنہ کو انہاں دے وچوں رسول بنا کے بھیجے. مومنہ دے طرف رسول بنائے تے رسول کوئی اور مخلوق نہیں انہاں دے وچوں. مسئلہ سمجھ آ گیا. میرے پیغمبر دا شان تے مقام تے فضیلت مرتبہ برحق لیکن میرے پیغمبر ہیں تا انسانی کہ انسان پیغمبر کوئی کہ
اللہ کے قرآن نے آپ سمجھا دیتا مسئلے جھمیلیاں دے اندر پاؤن دی لوڑ کوئی نہیں بشرین کے نور اللہ نے خود جو آکھ دیتا ہے کہ من انفسہم انسانہ دے وچوں اللہ نے بھیجیا ہے تو انسان لیکن ہے سارے انسانوں چوں افضل اعلیٰ تے اشرف تے احسن تے اجمل فضیلت مقام والا رسول ہے یا اللہ تو احسان پیا گنویں دے کہ میں رسول بھیجیا یا اللہ اور رسول کرتا کہ فرمایا یتلو علیہم آیاتی او مومنانو میرے قرآن دیاں ایتاں پڑھ کے سنیں دے قرآن پڑھ کے سنیں دے او رسول وَيُزَكِّيهِمْ تے دلانو پاک کر دے دوسرا کام کہ ہے دلانو پاک کر دے دل پاک ہو سی تکم بڑسی دل پاک ہو سی تا بندہ کامیاب ہو سی دل پاک نہیں تا کامیاب نہیں ہو سکتا یا اللہ اور فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ خالی پڑھ کے نہیں سنتا سمجھندا بھی ہے قرآن دی آیت سمجھ نہیں آئی صحابی پوچھ دے یا رسول اللہ مسئلہ سمجھ نہیں آیا قرآن دی آیت سمجھ نہیں آ رہی عربی دان صحابی عربی ان کے نہیں عربی ان صحابی لیکن قرآن عربی وچ آئے وقت بھی کئی ایجیاں آیاتیں جڑیاں سمجھ نہیں آدیاں تا اللہ دے پیغمبر کو لا کے پوچھ گن دن یہ تا کامیابی ہے کو گل سمجھ نہیں آ رہی دین دی قرآن دی جا کے پوچھو ساڑی یہ کمزوری ہے گل سمجھ آوے نہ آوے پوچھنا نہیں شرم آدھی ہے حیا آدھی ہے تعلیم دے اندر کوئی حیا نہیں سفید داڑیاں نے سفید ریش بزرگ صحابہ کرام بچے صحابین ابن عباس حضرت عبداللہ ابن عباس بچپن دی عمرے اور سفید ریش بزرگ صحابہ انہاں دے کول جا کے قرآن دی تفسیر پڑھ دین دین دے اندر شرم کوئی نہیں دین دا مسئلہ سمجھ نہیں آیا قرآن سمجھ نہیں آیا جا کے پوچھو حق دے علماء کو لوں تیسرا کم اللہ دے رسول دا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ تے کتاب بھی سمجھیں دے تے اپنی سنت بھی سمجھیں دے سنت بھی سکھیں دے یا اللہ اے چار کام کر دن قرآن پڑھ کے سنیں دن دلانو پاک کر دن قرآن دی تعلیم دے دن تے سنت دی تعلیم دے دن یا اللہ جڑے ویلے تک اللہ دے پیغمبر نہیں آئے ہلے نہ قرآن پڑھ کے نہیں سنایا دلانو پاک نہیں کیتا کتاب دی تے سنت دی تعلیم نہیں دیتی اس تو پہلے دے کے حالات اللہ کریم فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ جب تک اللہ دا پیغمبر نہیں آیا جب تک قرآن پڑھ کے نہیں سنایا جب تک دلانو پاک نہیں کیتا جب تک کتاب تے سنت دی تعلیم نہیں دیتی تب تک انسان کھلی گمراہی دے اندر اللہ دے پیغمبر نے آ کے قرآن سنایا دلانو پاک کیتا کتاب تے سنت دی تعلیم دیتی تا گمراہی دور ہو گئی گمراہی کیڑی شے نال دور ہوئی اچھی بولو گمراہی کیڑی شے نال دور ہوئی قرآن نال تے دلانو پاک کرن نال اے اللہ دا بہت بڑا احسان ہے کہ اللہ نے آخری پیغمبر بھیجیا جس ساڑے دلانو پاک کیتا دل پاک ہو سی تا کم بڑھ سی دل پاک نہیں تا بندہ کامیاب نہیں ہو سکتا او ہور والا سناوا 26واں سپارہ سورۃ الحجرات کی آیت نمبر 7 اللہ کریم فرمایا وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ سچے جان سا
اے جڑے میرے پیغمبر دے صحابہ ہیں اللہ کریم نے نہ صحابہ دے دلاں دے اندر ایمان دی محبت پا چھوڑی تے انہاں دے دلاں نوں نور ایمان نال سجا چھوڑا اللہ کریم نے صحابہ دے دلاں دے وچ ایمان دی محبت پا چھوڑی تے دلاں نوں مزین کیتا ہے سجا دتا ہے ایمان نال ہن دنیا الٹ پلٹ ہو سکتی ہے کائنات دا نظام اگے پیچھے ہو سکتا ہے صحابہ ایمان کولوں جدا نہیں ہو سکتے ایمان صحابہ کولوں جدا نہیں ہو سکتا بلال ایمان کولوں جدا نہیں ہو سکتا تے ایمان بلال کولوں جدا نہیں ہو سکتا ظلم پہ ظلم سہ کے یہ بولے بلال ظلم پہ ظلم سہ کے یہ بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال میں دامن مصطفیٰ کو کیوں چھوڑ دوں میں دامن مصطفیٰ کو کیوں چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں اللہ نے ایمان دی محبت پائی صحابہ دے دلاں دے اندر دلاں نوں پاک کیتا ہے دلاں دے اندر ایمان والا نور بھر دیتا ہے تے فرمایا وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اللہ نے صحابہ دے دلاں دے وچ کفر دی چھوٹے بڑے گناہاں دی نفرت پا دتی صحابہ دے دلاں نوں پاک کر دتا کفر دی نفرت چھوٹے بڑے گناہاں دی نفرت پائی تے نال ایمان نال منور کر دتا دل نوں دلاں نوں پاک کیتا ہے دل تاں پاک ہو سن کفر دی کفار دی یہود و نصارہ دی نفرت دل وچ ہوئے یہود و نصارہ دی نفرت بھی ہوئے تے انہاں دے شعار دی بھی انہاں دے طور طریقیاں دی نفرت بھی دل وچ ہوئے تاں دل پاک ہو سن صحابہ نے اپنے دلاں دے اندر کفر دی گناہاں دی نفرت پائی تاں انہاں دے دل پاک ہوئے اگر اسا کامیاب ہونا ہے اگر دل نو پاک کرنا ہے تے معاشرے نو پاک کرنا ہے تا کفار تے یہود و نصارہ دی نفرت ہوئے تے انہاں دے طور طریقیاں دی بھی نفرت ہوئے خوشی ہوئے غمی ہوئے سنت اپنے محبوب پیغمبر دی اپناونی ہے کفار تے یہود و نصارہ دی نہیں سانو ایتا فکر ہے کہ ماحول پاک ہوئے لیکن اے فکر کیوں نہیں کہ ساڈا دل پاک ہوئے اگر دل پاک نہ ہویا تا ماحول بھی پاک نہیں ہونا کامیابی بھی کوئی نہیں ملنی صحابہ کرام نے جڑے ویلے اپنے دلاں نوں پاک کیتا ہے تا اللہ کریم نے اوتوں نازل کیتی آیت فرمایا اولئک هم الراشدون اگر دنیا دے اندر جنت والے راستے تے چلن والے ویکھنے ہوئن کامیابی والے راستے تے چلن والے ویکھنے ہوئن تا میرے نبی دے صحابہ نو ویکھو صحابہ او لوگ جنہاں نے اپنے دلاں نوں پاک کیتا ہے اپنا سبق او لوگ کامیاب ہیں جنہاں دے دل پاک ہیں کفر دی تے شرک دی نفرت دل وچ ہوئے اگر دل دے اندر کفر والی تے شرک والی غلاظت تے نجاست ہوئے دل پاک نہیں ہو سکتا ایک واقعہ سناواں اللہ دے پیارے پیغمبر اچھی آکو صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال جاگن عمرے دی نیت ارادے نال مکہ دی طرف مدینہ طیبہ چو نکلے حدیبیہ دے مقام تے پہنچے تا مشرکین مکہ نے روک گدا عمرہ نہیں کرنا راستے تے روک گدا ہے دل دے اندر جو گند بھرا ہے نہیں ونجن دتا لمبا واقعہ بالکل اختصار نال عرض کرے سا حدیبیہ دے مقام تے مشرکین مکہ تے مومنین دے درمیان صلح ہوئی جڑی صلح حدیبیہ دے نام نال مشہور ہے اس صلح دے اندر کئی شرطاں لکھیاں گئیاں انہاں شرطاں دے وچوں ایک شرط ہے کہ جڑے ساڈے دوست
مسلمانوں کی طرف گل ہے جڑے ساڈے دوست جس قبیلے نال ساڈا معاہدہ ہے تساں اس قبیلے نال لڑائی نہیں کرنی مکے والو جس قبیلے نال ساڈا معاہدہ ہے تے ساڈی دوستی ہے تساں اس دے نال لڑائی نہیں کرنی سمجھو تا کو گل سمجھ آ سی تے جس قبیلے نال تہاڈا معاہدہ ہے اس نال اساں لڑائی نہ کر سائیں گل سمجھ آ گئی شک سمجھ آ گئی تہاڈے دوست نال اساں نہیں لڑنا تے ساڈے دوست نال تساں نہیں لڑنا تقریباً 2 سال ہو گئے صلح ہو گئی صلح تو بعد 2 سال گزر گئے تے مسلماناں دے دوست قبیلے دی مشرکین مکہ دے دوست قبیلے نال لڑائی ہو گئی مشرکین مکہ نے اپنے دوست قبیلے دی حمایت وچ مسلماناں دے دوست قبیلے نال لڑائی شروع کر دتی حالانکہ شک ہے کہ لڑائی نہیں کرنی معاہدہ توڑ دیتا معاہدہ ہوئی نا حدیبیہ دے مقام تے معاہدہ توڑ دیتا جڑے ویلے اللہ دے پیغمبر نے ویکھیا اللہ دے پیغمبر نے اعلان کر دیتا کہ مشرکین مکہ نے تو معاہدہ توڑ دیتا لہذا اساں بھی معاہدہ توڑ دیتا معاہدہ ختم جڑی صلح ہوئی جس شک تے وہ شک ختم ہو گئی معاہدہ ختم ہو گیا جڑے ویلے اللہ دے پیغمبر نے معاہدہ ختم کرن دا اعلان کیتا تے مشرکین مکہ پریشان ہو گئے کہ ہن کے بنسی روب تا ہے نا مسلماناں دا اللہ دے پیغمبر دا روب تا ہے نا بدر دے میدان وچ ویکھ جو چکیا کتنی جنگاں لڑیاں ہر جنگ جو شکست ہوئی ہے تھوڑے مسلمان ہوئے نا اللہ تے بھروسہ کرنے والے انہاں دے نال ڈھیرا تعداد نال آوے نا تاں وی اللہ کریم انہاں نوں شکست دے روب تا ہے مسلماناں دا اور روب کیوں ہوئی مسلماناں دا کہ انہاں مسلماناں نے اللہ دے قرآن نال تعلق جوڑیا تے اپنے دلاں نوں پاک کیتا ہے اساں آج دنیا دے اندر اسی وجہ تو رسوا ہے کہ اساں قرآن نال تعلق توڑیا تے اپنے دلاں نوں پاک نہیں کیتا جڑے ویلے معاہدہ ختم کرن دا اعلان ہویا مشرکین مکہ پریشان ہو گئے تے ابو سفیان نو سفارشی بنا کے مدینہ طیبہ بھیجن لگے ابو سفیان اجے مسلمان نہیں ہویا اور او ابو سفیان میرے پیغمبر دا سسر بھی ہے توجہ ہے ابو سفیان میرے پیغمبر دا سسر بھی ہے ابو سفیان دی بیٹی ام حبیبہ میرے پیغمبر دے گھر ہے میرے پیغمبر دے نکاح وچ قربان جاواں اللہ دیاں تقسیماتوں ابو سفیان جڑا مشرکین مکہ دی طرفوں سفارشی بن کے آ رہا ہے انہاں دا قاصد بن کے آ رہا ہے تے آپ صلی اللہ علیہ وسلم دی دشمنی تے بغض دل دے اندر ہے لیکن اسے ابو سفیان دی بیٹی ایماندار ہو کے ام حبیبہ ام المومنین بن گئی واللہ تیریاں تقسیمہ ابو سفیان آیا مدینہ طیبہ پہنچا جو مدینہ طیبہ دے خیال آیا اس کے آیا جو ہویا چلو بیٹی نال ملاقات کردہ ونیا دروازہ کھڑکایا ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ نے دروازہ کھولیا آیا اندر گھر دے اندر دے پہنچا ام حبیبہ او بستر جڑا بچھایا ہوئی اللہ دے پیغمبر دا سمیٹا لگ گئی ولیٹا لگ گئی اٹھاون لگ گئی او بستر آکھا لگا ابو سفیان اے بستر میرے قابل نہیں یا میں بستر دے قابل نہیں لوگوں کے گھر تا مہمان آدھے تو بستر بچھا دے یا عام استعمال والا بستر اٹھا کے چنگا بستر آ کے رکھیں دیں آکھا لگا بیٹی ام حبیبہ اے بستر میرے قابل نہیں یا میں بستر دے قابل نہیں ام حبیبہ سن کے جواب دیتا انکا مشرک وہذا فراش رسول اللہ ابا تو مشرک ہے تے اے اللہ دے پیغمبر دا بستر ہے اے او بستر ہے کہ جس بستر تے جبرائیل وحی گن کے آندا ہے اے او بستر ہے جیڑا بستر میرے پیغمبر دے باون نال مقام والا ہو گیا ہے
جس شے دی نسبت آمنہ دلال عبداللہ دے در یتیم حبیب کبریا سرور کائنات صلی اللہ علیہ وسلم نال ہو گئی وہ شے شان والی ہو گئی جنہ کپڑے دی نسبت میرے پیغمبر دے نال ہوئی وہ شان والے جس امت دی نسبت میرے پیغمبر نال ہوئی وہ شان والی جس کتاب دی نسبت میرے پیغمبر نال ہوئی وہ کتاب شان والی جس بستر دی نسبت میرے پیغمبر نال ہے وہ بڑا مقام تے مرتبے والا حبیبہ کہن لگی انکا مشرکن ابا جان تو تا مشرک ہے اللہ نے قرآن دے اندر آیت نازل کی تھی فرمایا انما المشرکون نجسن مشرک تا پلیت ہوندہ ہے اس دا دل پلیت ہوندہ ہے ظاہری مشرک پلیت ہے کہ نہیں ظاہری تا نہیں نہ پلیت نجاست ظاہری تا نہیں لگی ہوئی اصل غلاظت نجاست دل دے اندر بھری ہوئی ہے اے مشرک پلیت ہے ننادہ دل پلیت ہے تو مشرک ہے ابا وہادہ فراش رسول اللہ تے اے اللہ نے پیغمبر دا پاک بستر ہے تو پلیت دل والا اس پاک بستر تے باڑ دے قابل نہیں چھوٹی جی گل آکھاں دل پلیت ہی ناپاک ہی دنیا دے اندر اللہ دے پیغمبر دا پاک بستر تے بہونا نصیب نہیں ہویا اگر ایو دل ناپاک ہویا تا دیاڑے قیامت دے میرے محبوب دی شفاعت بھی نصیب نہیں ہونی بالکل آخری حدیث آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہر گناہگار امتی واسطے قیامت والے دن میری شفاعت ہونی ہے لیکن اس واسطے لمن ماتا لا یشرک باللہ شیئا جڑا اس حال تے مویا جڑا اس حال تے فوت ہویا کہ اس اللہ نال کہیں شریک نہ کیتا ہویا اگر شرک والی بیماری تے شرک والی گندگی تے غلاظت دل دے اندر ہوئی قیامت والے دھاڑے اس بندے نو اللہ دے محبوب دی شفاعت بھی نصیب نہیں ہونی اے پہلی قسم ہے طہارت دی کیڑی قسم ہے دل دا پاک ہونا کیڑی قسم ہے دل دا پاک ہونا وقت ختم ہو گیا ہے انشاءاللہ موضوع چل رہے ہیں اگلے جمعہ دے انشاءاللہ بیان کر سائیں دعا ہے کہ اللہ کریم جڑیاں چند گلاں میں عرض کیتیاں انہاں ساریاں گلاں نوں سمجھ کے اپنی برکت دے اندر ساڈا پڑھنا قبول کرے اور اس تو بعد اللہ کریم سارے نوں اس عمل پیرا ہون دی توفیق عطا